آؤ میں قرآن دی سیر کروا دیاں اے رب دا درود آواز آندی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین رب دے درود دا مطلب کی ہے اللہ پاک دے درود دا مطلب بے وضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی رب دا درود اللہ دے درود دا مطلب کیے آواز آمدی ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وعشیلا رب دے درود دا مطلب کی ہے اللہ آمینہ دلال دی عظمت بیان کر دینے فرشتیاں دے سامنے تے اے میرے تیرے پیغمبر دا مقام مرتبہ تے شان تے بلندی ہے رب بیان کر رہنے یا ایوہ المزمل کوئی تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا عبدالرؤف ربانی صاحب اگر کوئی پوچھے قصور والے کہہ دے آجے کہہ دے آجے اہل حدیث تے حضور دی شان رب دے قرآن اندروں بیان کر گیا ہے اے رب دے درود دا مطلب کی ہے رب اعلان فرما رہنے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا رب دے درود دا مطلب کیے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر رب دے درود دا مطلب کیے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر رب دے درود دا مطلب کی ہے آواز آمدی ہے انا آتیناک الکوثر فصل لربک ونہر ان شانیک هو الابتر رب دے درود دا مطلب کی ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اور رب دے درود دا مطلب کی ہے اللہ اپنے قرآن دے اندر میرے تیرے مصطفیٰ دی عظمت تے شان بیان کر رہنے تے رب عظمت بیان کر رہے ہیں بیدار ہو جاؤ فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا جنی تیز میں تواڈے کول آیا نا 100 تو تھلے گڈی نہیں لیاندی تے اوڈی تیز ہی میں تانوں بیان کر رہا فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا واہ یزدانی شہید اللہ تیری قبر نو نور نال منور فرمائے حضرت علامہ شہید دی قبر تے اللہ
اللہ کروڑا رحمتاں برسا، اللہ جتنے علماء اہل حدیث دنیا تو ٹر گئے قبرہ منور فرما، اللہ جتنے حیات زندہ نے صحت والی ایمان والی زندگی نال مالا مال فرما، اسٹیج تے بھی علماء دا گلدستہ چمک رہا ہے دمک رہا ہے، اللہ میرے علماء حق دی حفاظت فرما۔ فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عِنْدَ سِدْرَةِ الْمُنْتَهَى عِنْدَهَا جَنَّةُ الْمَأْوَى إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَى مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَى لَقَدْ رَأَى مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَى۔ رب دے درود دا مطلب کی ہے صلاۃ اللہ ثناؤہ عند الملائکہ، اللہ فرشتیاں دے سامنے میرے تیرے مصطفیٰ دی عظمت شان بیان کر دینے، تے رب دا پورے دا پورا قرآنی میرے تیرے پیغمبر دی عظمت ہے، رب مصطفیٰ دی عظمت بیان کر رہنے، پھر کیوں نہ ہوئے اساں بھی مل کے کر لئیے۔ سونا مکھڑا تے زلفانے کالیاں رب بیج دے دروداں دیاں ڈالیاں، رب بیج دے دروداں دیاں ڈالیاں، پیار میرے آقا دا دل وچ ہووے۔ سونا مکھڑا تے زلفانے کالیاں رب بیج دے دروداں دیاں ڈالیاں، رب بیج دے دروداں دیاں ڈالیاں، پیار میرے آقا دا دل وچ ہووے، تھوڑی جنی جگہ وچ مدینے دے ہووے، پیار میرے آقا دا دل وچ ہووے۔ اللہ جننے بیٹھے نے سارے نو مکہ بھی دکھا تے سونے محبوب دا شہر مدینہ بھی دکھا، پیار میرے آقا دا دل وچ ہووے، تھوڑی جنی جگہ وچ مدینے دے ہووے، او ویکھاں رج رج روزے دیاں جالیاں رب بیج دے دروداں دیاں ڈالیاں، رب بیج دے دروداں دیاں ڈالیاں، دوستا قرآن دیاں محفلاں سجایا کر، دن رات آقا تے درود تو پہنچایا کر، دوستا حدیث دیاں محفلاں سجایا کر، دوستا قرآن دیاں محفلاں سجایا کر، دن رات سونے تے درود تو پہنچایا کر، او گھر رہن گیاں سدا خوش حالیاں رب بیج دے دروداں دیاں ڈالیاں، رب بیج دے دروداں دیاں ڈالیاں، او سونا مکھڑا تے زلفانے کالیاں رب بیج دے دروداں دیاں ڈالیاں، یوسف نو ویکھ کئیاں انگلاں سی کٹیاں
سورہ یوسف پڑھ کے دیکھو لیکن میرے توڑے محبوب دا حسن میں قربان جاما یوسف نو ویکھ کئیاں انگلاں سی کٹیاں آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں سونے دے دیوانیاں نے جانوار سٹیاں او جانی سارا نے شہادتاں نے پالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں سونا مکڑا تے زلفاں نے کالیاں مل کے سونا مکڑا تے زلفاں نے کالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں رب دے درود دا مطلب ہے اللہ فرشتیاں دے سامنے پوری کائنات دے سردار پیغمبر دی عظمت نو بیان فرماندے نے